اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تسی ویکھ رہے ہو پنجابی نیوز تے میں ہاں باؤ حسن الرحمن جاٹ۔ اج دے اس ولاگ دے وچ اسی تہاڈے نال چند اہم گلاں جیہڑیاں سانجھیاں کراں گے۔ سب توں پہلے تے ذکر کراں گے، کل جیہڑا اسی سابق وزیر اعلیٰ پنجاب چوہدری پرویز الہی دے گھر اینٹی کرپشن ٹیم تے پولیس نے جیہڑا مشترکہ چھاپا ماریا ہے تے 7-8 گھنٹے دے ڈرامے دے بعد جیہڑا ہے پولیس نوں ناکام جیہڑا لوٹنا پیا ہے تے چوہدری پرویز الہی نوں گرفتار نہ کیتا جا سکا۔ مگر اج جیہڑے نیں اس دے چھاپے دے آفٹر شاکس آنے جیہڑے شروع ہو گئے نیں تے وفاقی وزیراں نوں جیہڑا ہے صفائیاں دینیاں پے گئیاں نیں۔ وفاقی وزیر خزانہ اسحاق ڈار نے پی ٹی I chairman Imran Khan دے نال زمان پارک دے وچ رابطہ کیتا ہے تے عمران خان نوں دسیا ہے کہ جی اس چھاپے دے وچ جیہڑا ہے ساڈا کوئی تعلق نہیں ہے، پنجاب دی جیہڑی نگران حکومت ہے اس دا کم ہے۔ اس دے نال نال ہی جیہڑا ہے وفاقی وزیر داخلہ رانا ثناء اللہ، حالانکہ رانا ثناء اللہ اوہ وزیر ہے کہ جیہڑا سخت ناقد ہے پی ٹی I دا، مگر اس چھاپے دے دوران انہاں نے وی ایہہ وضاحت دتی ہے کہ جی اس چھاپے دا جیہڑا ہے وفاقی حکومت نال کوئی تعلق نہیں ہے۔ ایہہ جیہڑا کم سارا ہو رہیا ہے، ایہہ وفاق دے تھرو نہیں، ایہہ نگران حکومت دا کیتا کرایا ہے۔ ہن اگر دیکھیا جاوے تے ایہہ جیہڑا ہے ہن چوہدریاں نوں آپس دے وچ اک لڑان دا جیہڑا پلان بنا لیا گیا ہے۔ جیہڑے پنجاب دے جیہڑے نگران وزیر اعلیٰ نیں، اوہ چوہدریاں دے رشتے دار نیں۔ مونس الہی دی پھپھی دی جیہڑی دھی ہے، وزیر اعلیٰ جیہڑا پنجاب ہے محسن نقوی، اوہدے گھر والی ہے۔ تے چوہدری شجاعت انہاں دے پتر نے جیہڑا ہے، انہاں نے وی جیہڑا حکومت کولوں معافی منگن دا جیہڑا مطالبہ کیتا ہے۔ ہن سمجھ ایہہ نہیں آ رہی کہ اوہ کیہڑی حکومت نالوں، کس حکومت کولوں معافی جیہڑی منگوانا چاہندے نیں۔ اس حکومت جس دا اوہ خود حصہ نیں۔ اگر تے اوہ سمجھدے نیں کہ انہاں نال زیادتی ہوئی ہے، تے فیر تے انہاں نوں چاہیدا ہے کہ اوہ اس حکومت چوں باہر نکلن، حکومت نوں چھڈن، حکومت نوں چھڈ کے جیہڑا ہے فیر ایہہ مطالبہ جیہڑا ہے اوہ رکھن کہ تاکہ جیہڑا ہے اوہ عام بندے نوں وی پتہ لگے کہ یار اگر کسے نال زیادتی ہووے تے اوہدا کنا دکھ ہوندا ہے۔ تے دوسرا جیہڑا ہے عمران خان نے وی جیہڑا ہن پاسا جیہڑا ہے پلٹ دتا ہے۔ اوہ ہن جیہڑا ہے کہ اس سارے معاملات دا حکومت کولوں سود سمیت جیہڑا ہے اوہ اس دا بدلہ لین جا رہے نیں۔ عمران خان نے جیہڑا ہے کہ 1 مئی والے دن، جدن مزدوراں دا عالمی دن ہوندا ہے، اس دے اتے جیہڑا ہے ریلی کڈھن دا اعلان کر دتا ہے۔ تے خان صاحب جیہڑے نیں لاہور وچ ہون والی ریلی دی جیہڑی اوہ خود قیادت کرن گے۔ اس دے نال نال ہی عمران خان نے ویڈیو لنک دے ذریعے زمان پارک دے وچ کارکناں نوں خطاب دے وچ جیہڑا ہے اپنے روڈ میپ دا جیہڑا ہے اعلان کیتا ہے، جیہدے وچ انہاں نے واضح الفاظ دے وچ کہہ دتا ہے کہ اگر 14 مئی والے دن پورے ملک چ اکو الیکشن دی تاریخ دا اناؤنسمنٹ نہیں کیتی جاندی تے فیر حکومت دی جیہڑی کوئی وی شرائط جیہڑی قبول نہیں ہوئے گی۔ ہن حکومت نوں ایہہ فیصلہ کرنا پئے گا، خان صاحب دے جیہڑے مطالبات نوں مد نظر رکھنا پئے گا، کیونکہ اس توں پہلے جیہڑا ہے کہ پنجاب دے وچ تے خیبر پختونخوا دے وچ جیہڑی نگران حکومتاں آئیاں سی، انہاں دی میعاد جیہڑی ہے اوہ پوری ہو چکی ہے 90 دن دی، تے انہاں دے خلاف وی جیہڑا کیس سپریم کورٹ دے وچ جیہڑا لگ گیا ہے، تے سپریم کورٹ اس تے ہن فیصلہ کرے گی۔ تے نالے ایہہ وی دیکھیا جائے گا کہ ایہہ جیہڑی حکومتاں نیں کہ انہاں نوں چینج کیتا جاندا ہے یا فیر پرانا سیٹ اپ بحال کیتا جائے، کیونکہ اس توں پہلے تحریک انصاف نے اک پٹیشن تیار کیتی ہے کہ اگر تے الیکشن نہیں ہو رہے تے فیر نگران حکومتاں دا ہن کوئی جواز باقی نہیں ہے۔ اگر تے نگران حکومتاں نوں نہیں رکھنا تے فیر پی ٹی I دی جیہڑی پنجاب تے خیبر پختونخوا دے وچ حکومت جیہڑی ہے اوہ بحال کیتی جاوے۔ اسے تناظر دے وچ اگر دیکھیا جاوے کہ وزیر اعلیٰ پنجاب جیہڑے نیں محسن نقوی نیں، اوہ سعودیہ دے نجی دورے دے اتے چلے گئے نیں۔ شاید انہاں نوں ایہہ لگ رہیا ہے کہ سپریم کورٹ دا جیہڑا فیصلہ ہے انہاں دے خلاف آن والا ہے، جس دی وجہ توں اوہ جیہڑے نیں ملک توں باہر نیں۔ تے اسے سارے اک جیہڑا پرویز الہی دے گھر جیہڑا آپریشن کیتا گیا ہے، شاید اوہدی خفت وی جیہڑی ہے اوہ مٹانا چاہندے نیں۔ اس واسطے اوہ نہیں سی چاہندے کہ انہاں دی موجودگی دے وچ جیہڑا ہے پاکستان دے وچ رہندیاں ہویاں یا پنجاب یا لاہور دے وچ رہندیاں ہویاں ایہہ سارا جیہڑا آپریشن کیتا جاوے۔ ہن سب توں جیہڑا اک ایہہ سوال جیہڑا اٹھدا ہے کہ اگر حکومتاں ہن ایہہ کہہ رہیاں نیں کہ جی ساڈا عمل دخل اس چھاپے دے دوران نہیں ہے، اگر تے حکومتاں دا ایہہ کم نہیں تے فیر اوہ کیہڑی طاقت اے کہ جیہڑی سیاستداناں نوں جیہڑا تنگ کر رہی اے، ایہناں دے گھراں دے اتے ریڈ کیتے جا رہے نیں۔ اس توں پہلے پی ٹی I دے چیئرمین عمران خان دے گھر وی ریڈ کیتا گیا اے۔ تے حکومت یا تے فیر جیہڑی تیسری قوت اے، اوہ ایہہ چاہ رہی اے کہ جیہڑے سیاستدان اک میز تے بیٹھ رہے نیں تے پی ٹی I تے پی ڈی ایم دے جیہڑے مذاکرات ہو رہے نیں تے امکان ایہہ لگ رہیا اے کہ مذاکرات جیہڑے کامیابی دی طرف جا رہے نیں، تے اوہ قوت ایہہ نہیں چاہندی کہ جیہڑا ایہہ مذاکرات کامیاب ہون، سیاستدان اک پیج تے آن تے مل کے جیہڑا پورے ملک دے وچ اک تاریخ دا اعلان کرن۔ تے اس دے نال ہی جیہڑا پاکستان تحریک انصاف دی جیہڑی ریلی اے، اوہدے وچ اوہ زور و شور دے نال اوہدا کمپین چل رہی اے تے امکان اے کہ اوہ بہت وڈی تعداد دے وچ جیہڑا اے لاہور، پشاور سمیت مختلف شہراں دے وچ ریلیاں کڈھی جان گیاں۔ تے ہن دیکھنا ایہہ پئے گا کہ جیہڑی لاہور دے وچ ہون والی ریلی اے، اس دے اتے وی جس طرح ماضی دے وچ جیہڑا پاکستان تحریک انصاف دی ریلی دے اتے جیہڑا پولیس نے تشدد کیتا سی تے ریلی نوں جیہڑا سی روکیا سی، ہن دیکھنا ایہہ پئے گا کہ ایہہ جیہڑی ریلی اے، جیہڑی 1 مئی نوں ہون جا رہی اے، اس ریلی دے اتے وی پولیس جیہڑا اے اوہ ریلی نوں سیکیورٹی فراہم کرے گی یا اس دے اتے تشدد کرے گی۔ اس دے نال ہی باؤ حسن فدا الرحمن جاٹ نوں اجازت دیو تے ویکھدے رہو پنجابی نیوز چینل۔ اللہ نگہبان۔